الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا اما بعد قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ واسطے ہے۔ ان گنت لاکھاں دا درود و سلام آقا کائنات سید المرسلین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے ہون۔ حضرات محترم، اللہ رب العزت نے اپنی پاک کتاب قرآن پاک اندر اس بات کا ذکر کیتا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اگر تسی چاہتے ہو کہ اللہ رب العزت کی ذات تہاڈے نال پیار کرن لگ جائے، پھر فرمایا کہ میرے محبوب دی اتباع کرو، میرے محبوب دی گل منو، ویغفر لکم ذنوبکم، اللہ رب العزت تہاڈے گناہ بھی معاف فرما دے گا اور تہانوں بخش بھی دے گا۔ اللہ دے پیغمبر علیہ السلام دے محبت کر دے نا، پھر سمجھ لو کہ اللہ رب العزت نے تانوں بخش۔ تو آئیے چند منٹ واسطے تساں باپ کے سامنے گوش و گزار کر کے اپنی بات نو ختم کراں گا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ رب العزت فرماندے نے اے کائنات دے لوگو، اگر تسی چاہندے ہو کہ اللہ رب العزت تواڈے نال محبت کرن لگ جائے، پھر تسی محبوب علیہ السلام دی گل منو، پیغمبر علیہ السلام دے نال محبت کرو۔ امام الانبیاء دے نال محبت کرن دا تقاضا اے ہے، پیغمبر علیہ السلام دے نال محبت کرن دا تقاضا اے ہے کہ اپنی بیوی دے نالوں زیادہ، اپنے بچیاں دے نالوں زیادہ، اپنے رشتہ داراں دے نالوں زیادہ، سب تو زیادہ محبوب علیہ السلام دے نال محبت کرنی ہے۔ حضرات محترم نبی پاک علیہ السلام دے کول ایک بندہ ہے تے آ کے کہندا ہے محبوبہ قیامت کدوں آئے گی؟ پیغمبر جی قیامت کدوں آئے گی؟ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے او قیامت دا پوچھنا ہے، قیامت دی تیاری کی کیتی ہے قیامت دی تیاری؟ فرمایا اللہ دے رسول جی قیامت دی ہور تے تیاری کوئی نہیں کیتی، صرف اور صرف میں اللہ اور اس دے رسول نہ محبت کرنا وا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اگر تو اللہ اور اس دے رسول نہ محبت کرنا ہے، تیرا وہ مرتبہ ہی خس گیا، کیڈا اعلیٰ مقام سی تیرا، تو محبوب علیہ السلام نو ہسادا سیں۔ اللہ تے نبی پاک علیہ السلام فرماندے نے میرے صحابیوں نو انج نہ کہو، اس بندے نے اللہ اور اس دے رسول دے نال بڑی اعلیٰ درجے دی محبت کیتی ہے۔ حضرات محترم اللہ اور اس دے رسول نال پیار انجونا چاہیے ہے۔ کتھوں چلے سن صحابہ کرام، کتھے آئے محبوب علیہ السلام دی صحبت اندر اور اعلیٰ محبتاں کیتیاں۔ اللہ حضرات محترم نبی پاک علیہ السلام دنال امام مالک رحمت اللہ علیہ نے محبتاں کیتیاں تے کیویں دیاں کیتیاں۔ ایک دن امام مالک رحمت اللہ علیہ نو ساتھی کہن لگے ہے امام مالک جی تسی مکے گھٹ جاندے ہو، صرف اکو حج کیتا ہے تساں، زیادہ مدینے دے اندر ہی رہندے ہو۔ تے امام مالک رحمت اللہ علیہ فرماندے نے میں تاں مدینے اندر رہنا، میں اکثر جناب وقت اپنا مدینے اندر گزارنا ہو، میں اس کو سفر باہر کدے نہیں کیتا ہو، اس وجہ تو کدھر مینوں باہر موت آ جائے، میرے پیغمبر دا مدینہ میں تو چھوٹ جائے، میرے محبوب علیہ السلام دا شہری میرے کلو چھوٹ جائے۔ حضرات محترم جڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو بھول بھولا بیٹھے، چھڈ حبش ولایت تے روم فارس، کلی سونے دے بوئے تے پا بیٹھے، اور چھری پھیر محبتاں
ساریاں تے سونے نبی تو ہو فدا بیٹھے نہ ہور کی لینے خدا کولوں جڑے لب حبیب خدا بیٹھے حضرت محترم نبی پاک علیہ السلام حضرت امام مالک رحمت اللہ علیہ جدو بازار اندرو گزر دینے نا بازار دے اندرو گزر دینے تو امام مالک رحمت اللہ علیہ نال دیوار دے کر کے گزر دینے نال دیوار دے گزر دینے آپ دے کپڑے خراب میلے ہو جان دے اللہ تے لوگ کہیں دینا امام مالک جی اے تسیں کی کر دیو آج نا بازار پہ آئے تو تسیں دیوار دے نال کر کے گزر دیو تو امام مالک رحمت اللہ علیہ فرمان دینے میرے ساتھیو گل تو اڈی ٹھیک ہے میرے ساتھیو تسی صحیح کہیں دیو لیکن انہا گلیاں اندر انہا بازار اندر نبی پاک علیہ السلام دے قدم لگے نے میں اے سوچنا میں امام مالک دا کی دے قدم نبی پاک علیہ السلام دے قدم تے آ جائے میں امام مالک دا مقام ہی ختم ہو جائے اللہ درجہ دیا محبتہ ایک دن نا مشکات دے اندر آندہ ہے شعب الایمان دی روایت ہے بہکی دی اللہ نبی پاک علیہ السلام امام الانبیاء وضو کر رہے نے تو لوگا نے آ کر کے ویکھی ہے لوگ ویکھ دینے صحابہ کرام آپ دے وضو دا پانی اپنے رخساراں تے مل رہنے اپنے جسم تے مل رہنے اپنیاں گلاں تے مل رہنے بڑی دور دور تو لوگا کر کے ویکھ دینے کتھوں چلے عروہ ثقفی تے جناب شاعر نقشہ کھچدا ہے کہندا ہے گئے عروہ ثقفی قریشان جا کے مشاغان دے شاہی درباران نو ڈٹھاؤ نعرہ تکبیر عظمت صحابہ حضرت مولانا غلام رسول صاحب زندہ باد غیر وسقفی قریشان جا کے مشاغان دے شاہی درباران ڈٹھاؤ اور زمانے چینج دی مثالی نے مل دی کہ میں محمد دے یاران ڈٹھاؤ اور وضو قطرے گردے تے نس نس کے پکڑن محبت نل مل دے رخ ساران ڈٹھاؤ اللہ سانو سارے انو چاہی دے امام الانبیاء نال محبت کریے اور انجدی کریے سب چیزاں پیچھے رہ جان دو سباب پیچھے رہ جان بیلی پیچھے رہ جان ماں باپ پیچھے رہ جان اللہ دے قرآن دی آیت بھی کہیں دی پیا کل انکانا آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون قصادها و مساکین ترزونها احب الیکم من اللہ و رسولہ احب الیکم من اللہ و رسولہ کاش کے سانو ترجمان دا ہوئے کاش کے سانو دے مانے دا پتا ہوئے احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ واللہ لا یہدی القوم الفاسقین سبحان اللہ آخر دعوانا الحمد